کیوں نہ جناب والا میاں صاحب دی گل کریے رومی کشمیر تائیں بولے آپ کہندے نے کہ سیکھاتے یارو مکھن پکوڑا اتا ڈاڈا اوکھا کم میں یارو بچھڑے دے کے او دین بچانا اے سخی حسین دا کم میں اللہ اکبر اللہ اکبر نالی میاں صاحب دو قدم کے ٹورے آپ کہندے نے کہ قدر اولاد دا ماں پیو جانے تے کی جانے لوگ بیگانہ یارو قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا او حسین نے جنہوں ٹریننگ میرے کریم نبی نے اپنے گھر تو عطا فرمائی جنہوں لڑن دا طریقہ میرے کریم نبی نے عطا فرمایا حضرت حسین پاک جدو کربلا دے میدان والا اپنے شہزادیاں نو لے کے جلدے پیا جاون نانا مصطفیٰ دی قبر ہوتے آئے رات دا پچھلا پہرے نال سیدہ زینب رضی اللہ تعالی عنہ موجود نے نانا جان دی قبر تے آئے کنڈا کھولیا تے پیران والی سائیڈ آئے تے قبر نو جناب والا مٹی نو چمیا تے اکھاں تے لایا تے نار رو کے عرض کر دینا نانا جان ہون حسین دے جان دا وقت آ گیا ہے میں مدینہ چھوڑن لگا میں مدینے تو جان لگیا تو اڈے دین نو حسین دی خون دی ضرورت پہ گئی تے نانا جان میں چلے آواں ہون میں نو تو اڈی اجازت دی لوڑے نانے جان نو مخاطب پیا کرن نال اکھاں میں چوں آنسو دی لڑیاں پیا جاون تاجدار گولہ حضرت شاہ نصیر الدین گولوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی روح کے تقدی پہ یہی آپ نے بڑا پیارا منظر کشی کی تھی آپ کہندے نے کہ حضرت تاجدار گولہ دی جناب والا روح پر حضرت تاجدار گولہ دی روح نے قلم چایا آپ لکھن تے مجبور ہو گئے حضرت حسن مجتبہ حضرت امام پاک دے جناب والا چھوٹے بھائی حضرت حسین پاک آپ نے جناب والا حضور دی قبر تے حاضری دیتی تے دے کے کہندے نے کہ سلام ہے جد امجد اے میرا منہ چومنے والے سلام ہے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے کس کا نور عین آیا ہے نانا تیری قبر پر آج تیرا حسین آیا ہے نانا جان ذرا قبرہ میں چون نظرہ چاہ کے ویکھو نا تو اڈی قبر تے کون آئے اجو حسین آئے جنو اپنی زبان پیاس تے عالم وچ عطا کر دے آج او حسین ابن علی آئے جنو مدینہ المنورہ دی گلیاں دے اندر کندھے تے بٹھا کے سواری کر دے آج او حسین آئے جڑا سجدے دی حالت دے اندر آپ دے کندھے مبارکہ تے آ جائے تے آپ تسبیحات دے اندر توالت فرما دیں لمبی آدری جناب والا کریم نبی دی بارگاہ دے اندر پیش کی تھی اجازتہ نہیں آ تے اجازت لے کے دے جارے نے سیدہ پاک زینب بینال نے تے جاندیاں عرض پیا کر دینے کہ نانا جان میں جا رہا ہوں تیرے کرم کے خزینے کی خیر ہو نانا میں جا رہا ہوں تیرے مدینے کی خیر ہو
اکھاں وچوں آنسو دیاں لڑیاں جاری ہیں روندے روندے جناب حسین پاک نے الوداع کیتا نانے جان دی قبر تو نکلے مکہ المکرمہ آئے لوکاں نو الوداع کیتا حاجی حج بلا رہے امام پاک نے جناب کعبۃ اللہ نو سلام کیتا دعا منگی دعا منگ کے کرب و بلا دے میدان دی طرف جا رہے ہیں بزرگو دوستو رستے دے اندر حر بن یزید اپنے شاہ سواراں دے نال رستہ روک لیا امام پاک نو عرض کردا ہے سرکار مینوں پتہ ہے تسی حسین ابن علی ہو تسی فاطمہ الزہرا دی جگر پارے ہو لیکن میں حکم دا پابندہ ہے تو اگے جانا نہیں اتھو اگے جا سکتے نہیں کوفے دا رستہ بند ہو گیا ہے سرکار نے جانے سارا تو پوچھیا ہے اے میرے جانے سارو اے علی اکبر و قاسم اے میرے بھائی عباس اے میرے بھتیجے قاسم دسو میں اس جگہ دا نام کیے لوکاں نے آکیا سرکار اے دا نام کرب و بلا ہے انہوں کرب و بلا کیا جاندہ ہے سرکار پیر حسین نے فرمایا بس سواریاں دے کجاوے کھول دو اے ہوئی مقام آ گیا ہے جتھو بچپن دنانے مصطفیٰ دے کلو سنیا ہے کہ حسین تیری قربانی اللہ کرب و بلا دے اندر قبول فرما اپنی سواریاں دے کجاوے کھول دو پڑاؤ کر لو امام پاک نے کرب و بلا دی تپتی ریت دے اندر اپنے جناب والا جان سارا سمیت پڑاؤ کیتا بزرگو دوستو کیا ہی خون رنگین جناب کرب و بلا دی داستان نے امام تبری نے لکھیا آپ فرمایا کہ حر بن یزید اے او عظیم بندہ سی جدو تک یزید تے لشکرے جیا تاں بھی دل انہاں دا حسین دی طرف ہی سی دلوں حسین دی طرف سی آپ نے ترے نمازاں بما اپنے لشکر دے حضرت امام پاک دی اقتداء دے اندر پڑھیا کرب و بلا دے میدان دے اندر تے جدو 7 محرم دا دن آیا تے آپ نے خط لکھیا کوفے وال خط لکھیا عمر بن زیاد دی طرف گورنر کوفہ دی طرف تے آکھن لگیا حسین نو روکنا میرے واسطے مشکل ہو گیا کیونکہ علی دا پتر ہے میں نہیں روک سکدا حسین پاک نو تے دسو اگلی حکمت عملی کیوے انہاں آکھیا روکنا نہیں کرنا کچھ بھی نہیں بس حسین تے پانی بند کر دو لیکن یاد رکھو لوگو اے او لوگ نے جڑے اشارہ کرن تے اللہ چشمے جاری فرما دیندا سی اے او لوگ نے جنہاں دا نانا انگلی دل اشارہ کرے نا تے اللہ چند دو ٹوٹے کر دیندا سی ڈبا سورج جناب واپس لے آندا سی تے انہاں دی کہ جناب والا کوئی لوگ کہن جناب انہاں واسطے کچھ نہیں سی نہیں میاں محمد بخش عارف کھڑی نے ہادی کر دیتی آپ نے گل ہی مکا دیتی گویا جناب والا اللہ دے ولی نے عقیدہ اہل سنت دے دیتے آپ کہندے نے کہ طاقت ہوندیاں یار زور لیلایا بولو نا سبحان اللہ بولو نا سبحان اللہ اے طاقت ہو دیا یار زور لیلایا تے بیٹھے من رضائی یار دنیا کو اے پیاسے ٹر گے دین دنی دے شائی یاری یاری ہر کوئی آکے تبا حسین دی یاری چڑھنے زیتے قرآن سنایا تبا قرآن دے قاری کیا ہی عظمتان امام پاک دی شان تے قربان جاواں آپ نے فرمایا میں نو پانی دی لوڑ کوئی نہیں میں نو توڑے راشن دی لوڑ کوئی نہیں حسین تے خوراکاں کھان واسطے نہیں آیا میں تے اپنے نانے دا دین بچان واسطے آیا ہوں میں تے کرب و بلا دی تاریخ رقم کرن واسطے آیا ہوں خدا دی قسم تے میرا علی اصغر بھی تاریخ رقم فرما دے گا میرا 18 سالہ دا علی اکبر بیٹا بھی تاریخ رقم فرما دے گا میرے بھتیجے قاسم تے جناب والا عثمان بن علی میرے بھائی بھی تاریخ رقم کر دے منگے ابو بکر بن علی بھی تاریخ رقم فرما دے منگے عمر بن علی بھی تاریخ رقم فرما دے منگے یزیدی فوجان دی طرف پیرے سخت ہوندے گئے المختصر جدو 9 تے 10 محرم دی رات آئی حضرت امام پاک نے یزیدی فوجان دے کولو مہلت منگ لئی آکھن لگے یزیدیوں میں نو پتہ ہے تسی علی دے بیٹے دے خون دے ترائے تے پیاسے ہو لیکن میں
حسین ابن علی میں لڑائی تو ڈرن والا نہیں کیونکہ میری رگاں دے اندر علی دا خون ہے میں فاطمہ تو زہرا دا جگر پارا وا میرا بابا علی المرتضی ہے جڑا خیبر دے قلعے ول جاوے 70 بندہ لگ کے جس دروازے نو ہلاوے میرا بابا علی اکیلا ہی جا کے خیبر دا قلعہ فتح فرما لے میرا دل کر دے ذرا علی دا ذکر بھی کر لئیے کہ اسی سارے حیدریاں اساں حیدری رہنائے اسی سارے حیدریاں اساں حیدری رہنائے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے او لالچ نہ دے وہ حیدر دی باندی نو سونا کی کرنا ہے چاندی نو او پیرے علی ساڈا بولو نا سبحان اللہ بولو نا سبحان اللہ او پیرے علی ساڈا زیور دے گیڑا ہے پیرے علی ساڈا زیور دے گیڑا ہے دم دم ہر ویلے اساں علی علی نعرہ حیدری نعرہ حیدری ساڑھی اس خوبصورت محفل دے اندر محترم المقام پاسبان مسلک رضا خطیب اہل سنت مولانا عابد رضا مدنی صاحب زیدہ اقبال و شرفو آپ نے اس خوبصورت محفل نو رونق بخشی ہے اللہ حضرت دانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میں آپ نو پھر دوبارہ لے کے ذرا کرب و بلا والیاں دے جناب والا عشق دے اندر لے کے جانا چاہنا لیکن پہلے دل کردہ ہے کربلا والیاں دے بابے دا ذکر ضروری ہے کیونکہ الحمدللہ اسی مولا علی دے بھی نوکر ہیں اسی ابو بکر پاک دے بھی نوکر ہیں آئے اسی سارے حیدریاں اسی سارے حیدریاں اساں حیدری رہنا دم دم ہر ویلے اساں علی علی کہنا سلامت رہو اللہ مدینے لے جاوے مولا علی دے در تے لے جاوے تے کربلا والے دے قدمہ وچ لے جاوے اوتھے جا کے بھی سارے انج ہی پڑھا کہ دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی میرے پاک پیر امام پاک نے فرمایا میں نو مولت دیو نا لوکاں نے عرض کیتی حسین پاک مولت کیوں منگ دے پہ ہو لوکی کہن گے علی دا پتر ڈر گیا ہے تاں یزیدیاں کو لو مولت پہ منگنا ہے میرے پیر حسین دے چہرے تے تبسم آیا آپ نے فرمایا نا علی دا پتر ڈرن والا کوئی نہیں میں مولت تا منگدا پیا وا مینوں پتہ ہے کل جب 10 محرم دا دن چڑھنا ہے میرے بچیاں نے بھی اپنی قربانیاں پیش کر دینیاں نے میں حسین ابن علی نے بھی قربان ہو جانا ہے فرمایا میں مولت تو منگی جے راج کے اجراتی اپنے اللہ کریم دی بارگاہ دے اندر سجدہ دے کے کلیجے وچ ٹھنڈ پا لے پھر کیوں نہ سی جناب والا تاجدار گولڈا دی گل کریے آپ نے بھی یہی گل کی تھی آپ کہندے نے کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار ایک پگڑی میں بدیے ایک علماء بندے نے ایک او پگڑی سی جڑے امام حسین پاک نو سیدہ زینب نے کربلا دے اندر بدی اے گولڈا دور نہیں ساڑھے نزدیک ہی ہے گولڈے والیاں نے اس پگڑی دا ذکر کیتا ہے توجہ فرماؤ جدو امام پاک کربلا اول جان لگے پہلے دستار بندی کیتی گئی دستار بدی تے تاجدار گولڈا بولے آپ کہندے نے کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار بزرگ خوش ہو رہے ہیں آجی خلیل صاحب صالح صاحب انہاں دیکھنا تے میں بھی خوش ہونا ساڑھیا پرانیاں محبتہ لینا نال اللہ یہ محبتہ سلامت رکھے پھر پڑھنا ذرا توجہ فرما سو کہ سر پہ زینب نے
جو سر چوم کے باندھی دستار صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار بن صبر کر جو ہوئے دلدل ہے درے پہ سوار شور اٹھا کے گلے باغے بطولہ آتا ہے او مرحبا دین شہادت کا رسول آتا ہے مرحبا دین شہادت کا رسول آتا ہے جدو 10 محرم الحرام دا دن لا گیا جان سارا نے اپنی اپنی قربانیاں پیش کرنیاں شروع فرمائیاں انہاں دے وچوں جوان علی اکبر بھی جناب اللہ سارے تو پہلے قربان ہو گئے امام پاک نے لاشا چایا اپنے سینے دے نال لایا واہ ویلا نے کیتا خوشی دے نال اپنے مالک دی بارگاہ دے اندر اے دعا پیا کر دینے جڑی دعا حضرت کوٹ مٹھن والی سرکار غلام فرید صاحب نے پڑھی سی آپ نے فرمایا کہ اے تن میرا جے کنگی ہووے تے میں زلف محبوب دیوان پوش میرے دی یارو بن جائے جوتی پوش میرے دی یارو بن جائے جوتی شالا پیر سجڑ دے آوان جے سوہنا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے بھاوان یار فریدہ جے مل پوے سوڑا تے میں رو رو حالے سڑاوان